دنیا چند تے پہنچ گئی، پر زمین دے اتے، خاص کر کے انڈیا دے وچ انصاف واسطے لوکاں نوں لاشاں قبراں توں کڈھ کے نا آپدے موڈھیاں تے رکھنیاں پیندیاں پئیاں۔ بھین دے اکاؤنٹ دے وچ 20,000 روپیہ روکڑا پیا نا، اوہ بینک جاندا اے، کہندا اے کہ صاحب جی، آہ پیسے تاں دیو ذرا۔ بہرحال اوہنے آکھیا کہ جی گھر چ فاقے نیں تے میری بھین دے اکاؤنٹ چ پیسے پئے نیں تے اوہ پیسے دے دیو۔ اوہناں نے آکھیا کہ جی بندہ لے کے جیندا اکاؤنٹ ہیگا، فیر پیسے ملن گے۔ اوہنے جناب کھودی آپدی بھین دی قبر اور لاش چکی موڈھیاں تے، ٹر پیا بینک دے ول۔ کاؤنٹر دے اتے ڈھانچہ رکھیا اور آکھیا کہ جی ایہہ لو صاحب، ایہہ نیں اکاؤنٹ ہولڈر، تے ہن پچھ لو ایہناں دے کولوں تے مینوں 20,000 روپیہ دے دیو۔ ایہہ انسانی حقوق دی جیہڑیاں پامالیاں نیں اور جیہڑی ناانصافی اے اور جیہڑا کرپٹ نظام اے نا، ایہہ انڈیا دے اس نظام نوں ظاہر کردا اے۔ اور گل ایتھے صرف ختم نہیں ہوندی۔ ایہہ کوئی اک واقعہ نہیں اے ایسا کہ اک بندے نوں آپدی بھین دی لاش چک کے نا قبر توں کڈھ کے لے کے آنی۔ کی سسٹم آ گیا، کی دنیا بن گئی اے۔ ویسے تاں بڑا کہندا اے کہ جی اسیں تباہیاں پھیر دینیاں نیں اور ہمارے پاس بڑا کوئی دفاعی نظام ہے، ہم پاکستان میں گھس جائیں گے، ہماری سینا یہ کر دے گی۔ سینا نوں، نہ تہاڈے کولے پیسہ اے، نہ تہاڈے کولے عقل اے، نہ تہاڈے کولے زندگی جین دا کوئی اصول اے۔ پورے انڈیا دے دل جیہڑے نیں پتھر ہو چکے۔ ایہہ تاں صرف اک مزدور دا واقعہ اے۔ تسیں مہاراشٹرا دی رپورٹ چیک کر کے ویکھ لو، اوہدے وچ میں پہلے وی کوٹ کیتا کہ خواتین نوں اپنی یوٹرس تک کڈھنی پے جاندی اے کہ آکھے جی اوہ خاص دن تے عورت جیہڑی نا چھٹی کر لیندی اے، اوہنوں چھٹی نہ کرنی پوے تے دیو چل سو چل رگڑا، عورت نوں لایا ہویا اے کہ بھئی کم کرو۔ اور ڈاکٹر اوہناں نوں کہندے نیں کہ جی اب تمہارے بچے تو ہو گئے ہیں، توں ہن ایہدا کی کرنا، ایہنوں کڈھ کے باہر مار۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ایہہ ولاگ وی جیہڑا نا امپورٹنٹ ولاگ اے، کیونکہ مینوں خیر ایہہ ساری صورتحال اور ایہہ ویڈیو دیکھ کر خود دلی طور تے بڑی تکلیف ہوئی اور مینوں لگیا کہ شاید ایہہ کوئی AI generated جیہڑا نا کوئی ویڈیو بنی ہوئی اے یا ایداں نہیں ہو سکدا، مطلب اینی وی انسانی حقوق دی پامالی نہیں ہو سکدی، لیکن ایہہ حقیقت اے۔ ولاگ شروع کردے ہاں۔ دنیا چند تے پہنچ گئی اے، پر زمین دے اتے، خاص کر کے انڈیا دے وچ انصاف واسطے لوکاں نوں لاشاں قبراں توں کڈھ کے نا آپدے موڈھیاں تے رکھنیاں پیندیاں پئیاں نیں۔ بہرحال، اک خبر تسیں سوشل میڈیا تے دیکھی اے، اک مزدور اے، اوہدی بھین دا انتقال ہو گیا، 3 مہینے لنگھ گئے۔ بھین دے اکاؤنٹ دے وچ 20,000 روپیہ روکڑا پیا نا، اوہ بینک جاندا اے، کہندا اے کہ صاحب جی، آہ پیسے تاں دیو ذرا۔ بہرحال اوہنے آکھیا کہ جی گھر چ فاقے نیں تے میری بھین دے اکاؤنٹ چ پیسے پئے نیں تے اوہ پیسے دے دیو۔ اوہناں نے آکھیا کہ جی بندہ لے کے جیندا اکاؤنٹ ہیگا، فیر پیسے ملن گے۔ اوہ وچارا ان پڑھ سی، پتا پتا اوہنوں ہیگا کوئی نہیں سی، ڈیتھ سرٹیفکیٹ دا اوہنوں پتا نہیں سی۔ اوہنے جناب کھودی آپدی بھین دی قبر اور لاش چکی موڈھیاں تے، اوہ ٹر پیا۔ اوہنے قبر کھود کے جیہڑا نا اوہ لاش چکی اپنے موڈھیاں تے، اوہ ڈھانچہ کڈھیا، بوری چ پایا، ٹر پیا بینک دے ول۔ کاؤنٹر دے اتے ڈھانچہ رکھیا اور آکھیا کہ جی ایہہ لو صاحب، ایہہ نیں اکاؤنٹ ہولڈر، تے ہن پچھ لو ایہناں دے کولوں تے مینوں 20,000 روپیہ دے دیو۔ بینک دے وچ سناٹا چھا گیا، لوکاں نے ویڈیو بنائی، پوری بینک نوں ہوش آیا، فیر منگی معافی اور آکھیا کہ وارث توں ہی اے، لے پھڑ 20,000 روپیے۔ انتظامیہ نے وی آکھیا کہ جی اسیں انکوائری کردے ہاں۔ کوئی اک واقعہ نہیں اے اس طرح دا۔ ایہہ انسانی حقوق دی جیہڑیاں پامالیاں نیں اور جیہڑی ناانصافی اے اور جیہڑا کرپٹ نظام اے نا، ایہہ انڈیا دے اس نظام نوں ظاہر کردا اے۔ اور گل ایتھے صرف ختم نہیں ہوندی۔ ایہہ کوئی اک واقعہ نہیں اے ایسا کہ اک بندے نوں آپدی بھین دی لاش چک کے نا قبر توں کڈھ کے لے کے آنی۔ کی سسٹم آ گیا، کی دنیا بن گئی اے ویسے کہ اوہنوں صرف اس 20,000 روپیے دے پچھے جیہڑا نا اپنی بھین دی لاش چک کے لیانی پئی۔ سسٹم دا بہت وڈا قصور اے۔ ویسے تاں بڑا کہندا اے کہ جی اسیں تباہیاں پھیر دینیاں نیں اور ہمارے پاس بڑا کوئی دفاعی نظام ہے، ہم پاکستان میں گھس جائیں گے، ہماری سینا یہ کر دے گی۔ سینا نوں، کوئی عقل نوں ہتھ مارو۔ مطلب سانوں کہندے آ کہ جی اسیں آٹے واسطے جیہڑا نا اوہ ٹرک دے سامنے ساڈیاں لائناں لگیاں ہوندیاں نیں۔ اپنا حال دیکھو پہلے۔ تہاڈا تاں حال ساڈے ایتھے پاکستان دے وچ تاں کم از کم ایہہ حالاتوں واقف تاں نہیں نا ہیگے۔ نہ تہاڈے کولے پیسہ اے، نہ تہاڈے کولے عقل اے، نہ تہاڈے کولے زندگی جین دا کوئی اصول ہیگا۔ پورے انڈیا دے دل جیہڑے نیں پتھر ہو چکے نیں۔ ایہہ تاں صرف اک مزدور دا واقعہ اے۔ تسیں مہاراشٹرا دی رپورٹ چیک کر کے ویکھ لو، اوہدے وچ میں پہلے وی کوٹ کیتا کہ خواتین نوں اپنی یوٹرس تک کڈھنی پے جاندی اے کہ آکھے جی اوہ خاص دن تے عورت جیہڑی نا چھٹی کر لیندی اے، اوہنوں چھٹی نہ کرنی پوے تے دیو چل سو چل رگڑا، عورت نوں لایا ہویا اے کہ بھئی کم کرو۔ اور ڈاکٹر اوہناں نوں کہندے نیں کہ جی اب تمہارے بچے تو ہو گئے ہیں، توں ہن ایہدا کی کرنا، ایہنوں کڈھ کے باہر مار۔ مذاق توں علاوہ ایہہ جیہڑی گل اے نا، ایہہ ہاسی مذاق والی گل نہیں ہیگی۔ اوہ چاہے انسان ایدھر پاکستان دا ہووے یا چاہے انسان جیہڑا نا اوہ بھارت دا ہووے، انسان انسان ہوندا اے۔ میں بھارتیہ کر کے جیہڑا نا اوہ گل نہیں کردی پئی، میں خالصتاً انسانی حقوق دی گل کردی پئی ہاں۔ اور دلی طور دے اتے لیندی تاں میں ہیگی آں ایہناں دی بڑی چنگی کر کے کلاس، لیکن ایہہ میں دلوں جیہڑا ولاگ اے نا اوہ کردی پئی آں۔ میں دلوں اپنے جذبات دا اظہار کردی پئی آں۔ اور میرا نہیں خیال کہ شاید ایہہ ویڈیو دیکھ کر کسے وی بندے نوں جیہڑا نا اوہ دلی طور تے خوشی ہوئی ہوئے گی۔ ایہہ حقیقت ہے انڈیا دی۔ اک پاسے تاں اپنے آپ نوں کہنا کہ جی ہم نے یہ فتح کر لیا اور ہم نے وہ فتح کر لیا، ہم چاند پہ پہنچ گئے ہیں اور ہم I T کے بڑے ماہر ہیں، ہم بڑی ایڈوانس کنٹری ہیں۔ آپ کو الف بے بٹوئے کا بھی نہیں پتا ہے۔ ایہہ اک چھوٹی جیہی چیز ہے، ایہہ تہاڈیاں اکھاں کھولن واسطے اک چھوٹا جیہا ولاگ میں بنایا ہے۔ چاڑھو ایڈیٹر صاحب ایہنوں ہن۔ تہاڈے نال ملاقات ہوندی ہے اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔